امام پاک دا قافلہ کربلا دے مارکے تو بعد جدو ٹردا حیران آبادی وچ آیا آپ دا سر مبارک نیزے دی نوک پہ ٹنگیا تلاوت پہ کر دے دور وٹھیا حیران دی وادی آئی وچ یحییٰ حیرانی بیٹھائے یہودیاں دا وڈا عالم دوروں اپنے حجرے دے وچ اتے چبارے تے چڑھ کے ویکھدا ہے قافلہ آ رہا ہے جڑے نیوے دے تے امام پاک دا سر مبارک قربان جاوا سر نیوے دے تے او دی نظر پئی ہے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے آواز آ رہی ہے سر کٹیا نیوے دی نوک رب دا قرآن پڑھ رہا ہے سر مبارک دے وچوں رب دا قرآن جاری ہے زبان پاک دے وچوں اللہ دا قرآن پڑھیا جا رہا ہے یحییٰ حیرانی تھلے آیا قافلے والیاں نو کہن لگا قافلے والیو قافلہ ذرا رک آجے قافلہ رک گیا کہن لگے کیدا سارے قافلے والیاں نے آکھیا باغی حسین دا سارے اے حیرانی یہودیاں دا وڈا عالم انہوں پتہ سی کہ ہووے باغی تے رب دا قرآن پڑھے ایک کدے نہیں ہو سکتا کہنے لگا دے بابے دا نام کیے کہیں دے بابے دا نام علی دی ماں دا نام فاطمہ ہے دے نانا جان دا نام محمد مصطفیٰ دی نانی دا نام حضرت خدیجہ الکبریٰ ہے یحییٰ حیرانی کہنے لگا ایک کیوں نہیں کہندے ساڈے نبی دے نواسے دا سرے ایک کیوں نہیں کہندے ساڈے نبی دے نواسے دا سارے ہوئے باغی نہ آکھو اے ساڈے نانے ساڈے نبی دے نانے دے نواسے دا سرے کہن لگا رک جاؤ اے سر مینوں دے دیو ہونا آکھیا نانا اسا یزید دے دربار وچ جانا سر لے کے اسا یزید دے دربار وچ سر لے کے جانا سانو انعام ملے گا سانو دولت ملے گی آپ نے فرمایا دنیا دے کتےو اے کیوں نہیں کہندے اسا دنیا دی دولت دے پیچھے اپنی آخرت نو خراب کر لیا ہے اگر ساڈے کول ساڈے نبی دا نواسا ہوندا او دے نال پیار کر دے اونوں پیر دھرتی تے نہ رکھن دے اونوں ہوا دے وچ اپنے ہاتھاں تے چوک کے رکھ دے تساں کہو جے مسلمان جے اپنے نبی دے نواسے دی گردن جدا کر دتی جے خبردار میں یہودی ہاں پر سامنے حسین دا سر میں حسین پاک دے سر نوں ویکھ کے اے دے نانے دا کلمہ پڑھ کے تے مسلمان ہونا وا گواہی دینا ہے اے بھی سچا ہے اے دا نانا بھی سچا ہے ساڈا پروردگار بھی سچا اللہ اکبر انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گیا ویکھو امام پاک دے سر عظمت گردن کٹی ہے جسم جدا ہے اللہ دا قرآن پڑھیا جا رہے ہیں اچھا انہوں نے نہیں سی پتا انہوں نے نہیں سنیا لیکن انہوں دے اکھاں تے دولت دی پٹی انی کہ بج گئی سی پتا انہوں بھی سی زہرا دا پتر علی دا لال محمد مصطفیٰ ساڑے نبی دا نواسا ہے لیکن وہ آندے سن مجبوری یہ ہے کہ سن تنخواہ یزید کو لو لینے ہیں لیکن انہاں دی مجبوری انہاں نو کوئی فائدہ نہیں دیتا انہاں دے سر امام پاک دا خون چڑیا تے جہنم دا وہ لوگ بالن بنے جہنم وچ اس چیز دی سزا انہاں نو ضرور ملنی یحییٰ حیرانی
کہنے لگا سر مینوں دے دیو قافلہ لے جاؤ انہاں کہا نا یہ تو نہیں ہو سکتا انہوں نے کہا اچھا پھر نہیں ہو سکتا تو جد تک میرے جسم دے وچ جان ہے تسی قافلہ اگے ٹور کے تو ویکھو اتھے لڑائی کیتی ہے تلوار کڈی ہے حضرت یحییٰ اتھے لڑائی کیتی جنگ کیتا ہے 6 کوفیاں نو واصل جہنم کیتا ہے 6 اور لڑدے لڑدے آپ شہید ہو گئے اج بھی حیران دے اندر باہر شہر تو ایک دربار ہے جیدے اتے لکھیا ہے یحییٰ شہید تا اے دربار ہے لوگ جاندے نے رب دی بارگاہ چ دعاواں کردے نے اللہ دعاواں نو قبول